السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن أصدق الكلام كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم۔ إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها 4 حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم وقاتلوا المشركين كافة كما يقاتلونكم كافة واعلموا أن الله مع المتقين۔ تمام قسم دی تعریفات، تحمیدات، کبریائیاں، بڑھائیاں دی لائق رب العالمین دی واحد ذات ہے۔ بے شمار انگنت لا تعداد درود و سلام دی برکھا امام الانبیاء خطیب الانبیاء
جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے عزیز بھائیو، محترم دوستو، بزرگو، نہایت ہی قابل قدر، واجب الاحترام، پردہ نشین میری روحانی ماؤں بہنوں، اللہ سبحانہ و تعالی دی مقدس کتاب دے وچوں سورہ توبہ دی 36 نمبر آیت تلاوت کیتی ہے۔ اللہ احکم الحاکمین نے اس آیت مقدسہ دے اندر بیان فرمایا، اللہ رب العالمین دے نزدیک مہینیاں دی تعداد 12 ہے، اور یہ تعداد اس روز تو ہے جدوں دا اللہ نے آسماناں نو بنایا، زمین نو بنایا۔ کتاب الہی دے اندر مہینیاں دی تعداد فرمایا کہ ایک سال دے اندر 12 ہے، انہاں دے وچوں 4 مہینے حرمت والے نے۔ ذالک الدین القیم، یہ ہی سیدھا دین ہے، صراط مستقیم ہے۔ فرمایا انہاں مہینیاں دے اندر قتال نہ کرو، لڑائی نہ کرو، جھگڑا نہ کرو، اور اپنے آپ تے ظلم نہ کرو۔ فرمایا مشرکاں دے نہ لڑو جویں او تہاڈے نال لڑدے نے، اور اس بات نو یاد رکھو کہ اللہ پرہیزگاراں دے نال ہے۔ اسلامی سال دا پہلا مہینہ محرم الحرام ہے، جس کا معنی حرام کیتا گیا، عزت دے نال نوازیا گیا، قابل احترام۔ اس مہینے نو محرم الحرام اس واسطے کیا جاتا ہے اور ایدہ نام محرم اس واسطے رکھیا گیا، عرب دے اندر اس مہینے دے اندر لوگ اپنے آپ تے قتل و غارت نو حرام کر لیندے سن، اور سمجھدے سن کہ حرمت والا مہینہ ہے، یعنی ماہ محرم اسلام دے اندر جڑے 4 مہینے حرمت والے نے انہاں چوں پہلا مہینہ ہے۔ قرآن مجید فرقان حمید دے اندر کسی مقام تے الشہر الحرام کیا گیا، کتے شہر الحرم کیا گیا، اشہر الحرم کیا گیا، کتے اربعۃ حرم۔ بعض لوگ جڑے دین تو دور نے اس مہینے نو سوگ دا مہینہ کہندے نے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث مبارکہ صحیح البخاری دے اندر آپ نے فرمایا سال 12 مہینیاں دا ہوندا ہے، انہاں دے وچوں 4 مہینے حرمت والے نے، 3 مسلسل لگاتار ذوالقعدہ، ذوالحجہ اور محرم، اور چوتھا رجب ہے۔ یہ 4 مہینے حرمت والے نے۔ ماہ محرم نو یہ فضیلت حاصل ہے کہ نئے اسلامی سال دا آغاز اس مہینے تو کیتا جاندہ ہے۔ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین تو لگ کے آج تک تمام محدثین دا اس بات تے اتفاق ہے
سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے دور خلافت دے اندر تاریخ دے اندر اختلافات پیدا ہوئے، معاملات سامنے آئے، تو اسلامی سال دا آغاز انہاں دے دور خلافت دے اندر محرم الحرام تو رکھیا گیا۔ ایدی کچھ وجوہات نے۔ پہلی چیز کہ حرمت والا مہینہ ہے، دوسرا کہ اس مہینے دے اندر حج تو لوگاں دی واپسی ہوندی ہے، اور تیسرا کہ عرب دے اندر لوگ جتنے بھی سن، دشمنیاں بہت زیادہ سن عرب دے اندر، کبھی پانی پینے پلانے پہ جھگڑا، کبھی گھوڑا آگے دوڑانے پہ جھگڑا، سال ہر سال بیت جاندے سن، دشمنیاں ختم نہیں سی ہوندیاں۔ اس مہینے دے اندر وہ لوگ اس مہینے نو قابل محترم، قابل احترام سمجھدے سن، اور ایک دوسرے دے نال لڑائی جھگڑے تو رک جاندے سن۔ اس وقت دنیا دے اندر بہت سارے کیلنڈر جڑے نے وہ رائج نے۔ ایک او کیلنڈر مروجہ ہے جڑا ساڈے ہاں چل رہا ہے عیسوی، جدی نسبت عیسیٰ علیہ السلام دی طرف کیتی جاندی ہے۔ جدو انہاں دی پیدائش ہوئی، او دی نسبت دے نال اینو عیسوی کیا جاندہ ہے۔ اور دوسرا یہودیاں دا کیلنڈر ہے، جدی نسبت سلیمان علیہ السلام دی پیدائش کی طرف کیتی جاندی ہے۔ اور ایک کیلنڈر بکرمی سن ہے، جنوں دیسی سن کیا جاندہ ہے، جنوں اسی دیسی مہینے کہنے ہیں۔ اسی طرح لیبیا دے اندر معمر قذافی، انہیں نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات دی حوالے دے نال ایک اسلامی کیلنڈر بھی شائع کروایا سی، جدی ابتدا ہجرت مدینہ تو کیتی گئی۔ یمن دے اندروں ایک شخص چل کے آیا، حافظ ابن حجر رحمہ اللہ نے فتح الباری دے اندر لکھے ہے، انہیں آ کے کیا میں اتھے دیکھ کے آیا کہ لوگاں نے مہینے اور سال نو ترتیب دیتا ہویا ہے، او دی تاریخ انہوں تاریخ کیا جاندہ ہے۔ لوگ او دے ایام نو شمار کر دینے، مہینیاں نو شمار کر دینے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نو پتہ لگیا تے آپ نے فرمایا کہ ایک اچھا کام ہے، لوگاں نو جمع کیتا۔ کسی نے کہا کہ ایدی ابتدا نبی علیہ السلام دی پیدائش تو کیتی جائے، کسی نے کہا کہ آپ دی ہجرت تو کیتی جائے، کسی نے کہا آپ دی وفات تو کیتی جائے۔ اور پھر مہینے دے اعتبار دے نال بھی مشاورت کیتی گئی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے محرم دا مشورہ دیتا، اور اس مشورے نو پسند کیتا گیا۔ سال دا آغاز محرم الحرام تو کیتا گیا۔ تو اس حوالے دے نال محرم الحرام دے مہینے نو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، صحیح مسلم دی حدیث ہے، آپ نے فرمایا افضل الصیام بعد شہر رمضان صیام شہر اللہ المحرم۔ رمضان المبارک دے مہینے تو بعد سب تو اللہ دے ہاں، اللہ دے نزدیک جڑے افضل روزے نے وہ ماہ محرم دے نے۔ اور یہ ایسا مہینہ ہے جنہوں اللہ تعالیٰ نے، نبی علیہ السلام نے کی فرمایا، شہر اللہ المحرم، محرم اللہ دا مہینہ ہے۔ مہینے تے سارے اللہ دے نے، لیکن بعض چیزاں ایسیاں نے جنہاں دی نسبت اللہ نے اپنی طرف کر کے انہاں چیزاں دا مقام بڑھا کے بیان کیتا ہے۔
جس طرح کہ مسجداں وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، اللہ نے فرمایا مسجداں ساریاں اللہ واسطے نے، مسجد واحد مساجد جمع، لیکن ایک کہ بیت اللہ دی نسبت اللہ نے اپنی طرف کی تھی، وہ دا مقام ساریاں مسجداں نالوں زیادہ ہے، کیونکہ اتنے ایک نماز 1 لاکھ دے برابر ہے، وہ دا مقام اور وہ دی عظمت زیادہ ہے۔ اسی طرح اللہ رب العزت نے صالح علیہ السلام نو ایک اونٹنی دا معجزہ دیتا سی، وہ دے بارے اللہ تعالیٰ نے قرآن فرمایا ناقۃ اللہ، اللہ دی طرف اونٹنی آئی، وہ اللہ دی اونٹنی، یعنی وہ دی نسبت اللہ نے اپنی طرف کر کے وہ دے ایک مقام نو اجاگر کیتا ہے۔ مہینے سارے ہی اللہ دے نے، دن سارے ہی اللہ دے نے، لیکن شہر اللہ المحرم کہہ کے محرم دے مہینے دی فضیلت نو بیان کیتا گیا کہ اس مہینے دی فضیلت بہت زیادہ ہے۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی دوسری حدیث آپ نے فرمایا افضل الصیام بعد رمضان شہر اللہ المحرم و افضل الصلاۃ بعد الفریضۃ صلاۃ اللیل۔ آقا علیہ السلام نے فرمایا، صحیح مسلم دی حدیث، آپ نے فرمایا کہ رمضان المبارک دے مہینے تو بعد سب تو زیادہ افضل روزے جڑے نے وہ محرم دے مہینے دے نے، اور سب تو زیادہ افضل نماز جڑی ہے فرضی نماز تو بعد تہجد دی نماز ہے۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث مبارکہ صحیح مسلم دی اندر آپ نے فرمایا کہ جڑا یوم عاشورہ دا روزہ رکھدا ہے نا، یوم عاشورہ دا روزہ رکھدا ہے، نبی علیہ السلام نے فرمایا کہ اللہ تعالیٰ وہ دے 1 سال پہلے دے سارے گناہ معاف کر دیندے ہیں۔ یہ بڑی فضیلت حاصل ہے اس مہینے نو۔ اور یوم عاشورہ 10 محرم عام طور تے موٹا جا ایک قاعدہ اور کلیہ سی بنایا ہے، جڑا ایک مروجہ ہے کہ محرم دے مہینے دی نسبت کیتی جاندی ہے سدھی ساتھ حسین والے، کہ اس مہینے دے اندر حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت ہوئی سی، اور اس واسطے اس مہینے نو محرم کیا جاتا ہے۔ جنوں بھی پوچھ لو محرم دے مہینے دی فضیلت، وہ کبھی گا حضرت حسین دی شہادت ہوئی سی، حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ شہید ہوئے سن، جبکہ ایسی بات ہے ہی نہیں۔ شہادت حسین ادوں ہوئی جدو دین مکمل ہو چکیا سی، الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا۔ حضرت حسین دی شہادت تو نصف صدی پہلے دین مکمل ہو چکیا سی، اس وقت تو اے محرم دا مہینہ افضل مہینہ ہے، بعد دے اندر نہیں بنیا۔ اور ادی فضیلت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیان فرمائی، آپ نے فرمایا ھذا یوم صالح، محرم دا مہینہ ایک دن جڑا نا یوم عاشورہ، آپ نے فرمایا ایک نیک دن ہے۔ اور دوسرا نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے دن ہے نا جڑا اے ایسا دن ہے کہ اللہ تعالیٰ نے بنی اسرائیل نو فرعون دے کولوں نجات دیتی سی۔ 2 چیزاں، تیسری آپ نے فرمایا ھذا یوم عظیم، ایک بہت بڑا دن ہے۔ چوتھے نمبر پہ آپ نے فرمایا یہود و نصارہ بھی اس دن دی تعظیم کردے سن۔ اور 5ویں نمبر پہ نبی علیہ السلام نے فرمایا کہ حضرت موسیٰ علیہ السلام اس دن نو شکرانے دا دن بنا کے روزہ رکھ دے سن۔ 6ویں فضیلت آقا علیہ السلام نے فرمایا یہودی یوم عاشورہ دا روزہ رکھ کے عید منا دے سن، اور اپنیاں عورتاں دا بناؤ سنگار کر دے سن، انہاں نو زیور پہنا دے سن۔ 7ویں چیز آپ نے فرمایا قریش مکہ بھی دور جاہلیت دے اندر اس دن دا روزہ رکھ دے سن۔ 8ویں نمبر تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھی اس دن نو روزے دا دن بنایا۔ 9ویں نمبر تے نبی علیہ السلام نے
اس دن نو روزے دا دن بنا کے یہود و نصارہ دی مخالفت کر کے کرن دا اعلان بھی فرمایا۔ اور 10ویں نمبر تے یہ ایسا دن سی یوم عاشوراء دا جس دن بیت اللہ نو غلاف بھی پہنایا جاندہ سی۔ عشرۃ الکاملہ یہ 10 شکاں نے جنیاں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے محرم دی فضیلت بیان کیتیاں نے، انہاں چ ایک بھی شک حضرت حسین دے نال تعلق نہیں رکھدی، لہذا اینو صرف شہادت حسین دے نال خاص کرنے کی وجہ تو 10 محرم دا دن کہ اس دن انہاں دی شہادت ہوئی سی، یہ کہنا یہ دین دے نال زیادتی ہے، درست نہیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اگر یوم عاشوراء دا روزہ کس دن رکھیا جائے، نبی علیہ السلام نے 10 محرم نو یوم عاشوراء، عاشوراء عشرہ وچوں عشرہ عربی دے اندر 10 نو کیا جاندہ ہے، نبی علیہ السلام نے 10 محرم دا روزہ رکھیا اور آپ نے اعلان فرمایا، آپ نے فرمایا کہ 10 محرم دا روزہ یہودی رکھ دے نے، اگر میں آئندہ سال زندہ رہا میں 9 محرم دا رکھاں گا، میں یہودیاں دی مخالفت کراں گا۔ مفسر قرآن ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے نے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اگر 9 دا اعلان نہ کر دے اور 10ویں محرم دے روزے نو ترک کر دیں دے تے امت محمدیہ ایک بہت بڑے ثواب تو محروم ہو جاندی، لہذا نبی صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا کہ اگر میں آئندہ سال زندہ رہا تو میں 9 محرم دا رکھاں گا اور میں یہودیاں دی مخالفت کراں گا۔ نبی علیہ السلام دی قولی اور فعلی حدیث سامنے آئی، 9 اور 10 محرم دا روزہ رکھنا محدثین نے انہوں راجے کیا ہے۔ آقا علیہ السلام نے فرمایا کہ اس دن نو جڑا روزے دا دن بناندہ ہے اللہ دی زندگی دے 1 سال پہلے دے گناہ معاف کر دیں دے، تو لہذا انشاءاللہ اسی اس دن نو روزے دا دن بناواں گے اور اپنی زندگی دے اسی 1 سال دے گناہ اللہ کو انشاءاللہ معاف کرواواں گے۔ اللہ تعالیٰ استقامت عطا فرمائے۔ ماہ محرم دے اندر بہت زیادہ بدعات کیتیاں جاندیاں نے، بدعات نے جنم لیا ساڑے اندر۔ محرم دے مہینے دے اندر صحابہ نو گالیاں بڑیاں دیتیاں جاندیاں نے۔ پہلے نمبر تے ایک چیز، کچھ لوگ صحابہ تے تبرہ کردے نے، صحابہ نو گالا کڑھدے نے، جبکہ ایک جرنلی حدیث نبی علیہ السلام نے بیان فرمائی، آپ نے فرمایا فوت ہونے والا کوئی بھی بندہ انہوں گال نہ کڈو، کوئی بھی بندہ انہوں گالی نہ دیو، کیونکہ جان والا بندہ اپنی منزل تے پہنچ چکیا ہے، وہ تہاڈیاں دعاواں دا محتاج ہے، اودیاں خوبیاں بیان کرو، اودیاں خامیاں بیان نہ کرو۔ جبکہ اسی انہاں چیزاں نو مد نظر نہیں رکھدے، اسی ہمیشہ نہ مریاں نو چھڑنے نہ جیندیاں نو چھڑنے، غیبتاں چگلیاں ساری زندگی دا حصہ بن چکے ہیں۔ نبی علیہ السلام نے فرمایا خبردار کسے مردہ بندے نو برا نہ کہو جڑا دنیا تو چلا گیا ہے۔ اور دوسرے نمبر تے اللہ رب العالمین نے قرآن مجید کے اندر بیان فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اللہ رب العالمین نے فرمایا او دنیا والے ہو تسی انج ایمان لے آؤ جی میں میرے پیغمبر دے صحابہ ایمان لے آئے سی۔ اللہ فرماندے نے فَقَدِ اهْتَدَوْا جی میں میرے پیغمبر دے صحابہ ایمان لے آئے سی، اگر تسی اویں ایمان لے آؤ تے تسی ہدایت پا جاؤ گے۔ ہدایت صحابہ والے رستے تے آ، اور صحابہ نے رستہ کیڑا اپنایا؟ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم والا۔ تے اللہ فرماندے نے وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ
اس بات نو یاد رکھو، اگر تسی پھر جاؤ گے اللہ رب العالمین دا کچھ نہیں بگاڑ سکو گے۔ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ، اللہ رب العزت و نواستے کافی ہو جائے گا۔ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ، اللہ رب العالمین فرماندے نے او رب سنن بھی والا ہے اور رب جانن بھی والا ہے۔ اگر تسی انہاں دی مخالفت اندر اترے آئے، اگر تسی جناب اللہ فرماندے نے پھر گئے، تسی انہاں دی مخالفت دے اندر اترے آؤ گے تے لیکن عرشاں والا رب جڑا ہے انہاں واسطے کافی ہو جائے گا۔ تے میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لا تسبوا اصحابی، او دنیا دے لوگوں میرے کسے صحابی نو گالی نہ دے آجے، میرے کسے صحابی نو برا نہ آکھے آجے۔ اے مہینہ دفاع اسلام، دفاع صحابہ دا مہینہ ہے، صحابہ دا دفاع کرو جتھے کوئی ملدا ہے۔ صحابی نو برا کہن والا، صحابی دی عزت نو اچھالن والا، اے مہینہ جڑا ہے اے دے اندر بہت سارے معاشرے دے اندر لوگ ایسے ملن گے جڑے دین تو دور ہو چکے نے، ہے کلمہ پڑھن والے دین تو باغی ہو چکے نے، شیطان نے بہکا دیتا ہے، صحابہ تے تبرہ کر دے نظر آون گے۔ تے آقا نے فرمایا خبردار او لوگو میرے کسے صحابی نو گالی نہ دیو۔ دنیا دا کوئی بھی محدث، کوئی بھی امام، کوئی بھی فقیہ، کوئی نیک تو نیک بندہ اٹھ کے میرے آقا فرماندے نے اود پہاڑ جنہ سونا بھی اللہ دے رستے چ خرچ کر دے وے تے میرا صحابی ایک بک بھی اللہ دے رستے چ خرچ کر دے، اود پہاڑ او دے بک دے برابر نہیں ہو سکتا۔ یہ میرے صحابی دی فضیلت ہے۔ ایک مد آقا نے فرمایا میرا صحابی خرچ کرے تے میرا عام امتی اود پہاڑ دے برابر بھی سونا خرچ کر دے تے میرے صحابی دے خرچ دے برابر نہیں پہنچ سکتا۔ یہ صحابی دی فضیلت ہے۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا خبردار میرے صحابی نو گالی نہ دیو۔ اور اللہ رب العالمین نے دوسرے مقام تے بیان فرمایا وَقَدْ نَزَّلَ عَلَيْكُمْ فِي الْكِتَابِ وَقَدْ نَزَّلَ عَلَيْكُمْ فِي الْكِتَابِ أَنْ إِذَا سَمِعْتُمْ آيَاتِ اللَّهِ يُكْفَرُ بِهَا، اللہ رب العالمین فرماندے نے او خبردار ایسیاں مجلساں دے اندر نہ بیٹھیا کرو جتھے اللہ اور اس کے رسول دیاں مخالفتاں کیتیاں جان۔ اگر ایسیاں مجلساں دے اندر بیٹھو گے اللہ فرماندے نے انہاں دے اندروں ہی شمار کیتے جاؤ گے۔ خبردار اج کل دے مہینے دے اندر محرم الحرام دے مہینے دے اندر ایسیاں مدرسہ نظر آون گیاں، ایسیاں مشاورتاں نظر آون گیاں جڑیاں صحابہ دے خلاف نے، دین دے خلاف نے۔ اگر انہاں اندر شرکت کران گے انہاں اندر تے ساڈے اندر کوئی فرق نہیں رہ جائے گا۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ڈنکے دی چوٹ اعلان فرمایا، اور آقا علیہ السلام نے فرمایا کہ جڑا میرے صحابی نو گالی دیندہ ہے نا، میرے صحابہ نو گالی دیندہ، آپ نے فرمایا اس بندے تے اللہ دی بھی لعنت ہے، اس بندے تے رب دے فرشتیاں دی بھی لعنت ہے۔ دوسری چیز اس مہینے دے اندر لوگاں نے اس مہینے نو سوگ دا مہینہ بنا لیا، جبکہ اس مہینے نو اللہ رب العالمین نے کیا ہے شہر اللہ المحرم، محرم اللہ دا مہینہ ہے، لیکن اسی انہوں سوگ دا مہینہ بنا لیا۔ نہیں اے دے اندر نہ بس سوگ مناؤ، افسوس دا مہینہ ہے۔ اس مہینے دے اندر حضرت حسین دی شہادت ہوئی سی، وہ جناب ایک ایسی سازش رچائی گئی کہ جناب بڑے بڑے دینی گھرانے دی لپیٹ چ آ گئے، بڑے بڑے دینی گھرانے جڑے کھڑپینچ اور جدی پشتی اپنے آپ نو کہن والے سن نا سی دینداراں، وہ بھی اس سوگ دے مہینے دے اندر لپیٹ دے اندر نے۔ جاہلیت والی رسم و رواج ساڈے اندر انہیں کی سرایت کر چکے نے کہ جناب سوگ دا مہینہ ہے، اے دے اندر جڑی ہے نا وہ شادی نہیں کرنی چاہیے۔ پہلی چیز ہے
شادی نہیں کرنی چاہیے اس مہینے کے اندر. کیوں جی؟ شادی جڑی ہے نا وہ بس یہ سوگ دا مہینہ کامیاب نہیں ہوندی. رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا نکاح حضرت صفیہ رضی اللہ تعالی عنہ دے نال محرم دے مہینے چ ہویا. حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا نکاح نبی علیہ الصلوۃ والسلام دی بیٹی ام کلثوم دے نال محرم چ ہویا. حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ کتاب دا نام الاصحابہ فی تمیز الصحابہ نبی علیہ الصلوۃ والسلام دی پیاری بیٹی لخت جگر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دا نکاح حضرت علی دے نال یکم محرم نو ہویا. دین دا انہوں زیادہ پتا سی اس پیغمبر نو زیادہ پتا سی یا اج دی امت مسلمان دے فرد نو پتا ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. دین دا اس پیغمبر نو پتا ہے جدے تے دین مکمل ہویا سی یا دین دا اج دے مفتی نو پتا ہے. مسلمان دی سمجھ نہیں آندی. چنگے پڑے مسلمان نمی نمی شادی ہوندی ہے خامند نو بھی الگ کر دیتا بیوی نو بھی الگ کر دیتا. بیوی اپنے میکے چلی گئی خامند اپنے گھر رہے کیونکہ جی محرم دا مہینہ آ گیا ایک دوسرے دا جناب جھوٹا بھی نہیں کہا سکتے. یہ وہ مسلمان ہیں جنہیں دیکھ کے شرمائیں یہود. کلمہ نبی دا پڑھیا لیکن ساڈے اندر رسم و رواج یہود و نصارہ والیاں چل رہی ہیں. میرے نبی نے کیوں نہیں منع کیتا؟ او خبردار اے دی اندر نکاح نہ کرے آجے. بیوی مر جاندی ہے خامند مر جاندی ہے اولاد ہوندی ہے پاہج ہوندی ہے فرما بردار نہیں ہوندی مر جاندی ہے. او ویکھو آقا علیہ الصلوۃ والسلام نے نکاح کیتا اپنی پیاری بیٹی سیدہ فاطمہ الزہرا دا یکم محرم دے اندر کیتا. او جڑی بیٹی سی اللہ نے جنتی عورتاں دی سردار بناتی جڑے بیٹے سی اللہ نے جنتی مرداں دے سردار بناتی. وہ دس تیری مننا کہ محمد رسول اللہ دی مننا. مسلمان کیسا ہے؟ سوگ دا مہینہ اپنے کولوں ہی کہتا. اللہ نے مرد واسطے کوئی سوگ نہیں مقرر کیتا. کوئی اٹھا کے وکھاؤ مینوں ایک حدیث دے وچوں ایک دلیل کہ اللہ نے مرد واسطے سوگ دا حکم دیتا ہے. سوگ ہوندا ہے صرف عورت واسطے مرد واسطے کوئی سوگ نہیں. شریعت نے مرد واسطے کوئی سوگ دا مہینہ دن اور تعداد متعین نہیں کیتی. اللہ نے تعداد متعین کیتی ہے عورت واسطے کیتی ہے. عورت عام میت دا سوگ 3 دن کرے اور جدو خامد فوت ہو جائے 4 مہینے تے 10 دن کرے. اس تو بعد سوگ ہی کوئی نہیں. ایک ایسا سوگ ہے کنے 100 سال بیت گئے چلتا ہی آ رہے ہیں اور بڑے بڑے مسلمان ایدی لپیٹ دے اندر نے. نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے کی فرمایا خبردار رسم و رواج تو بچ جانا وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار. او دین کے اندر ہر نواں کام داخل کر دینا او گمراہی جے بدعت گمراہی جے گمراہی انسان نو جہنم دے اندر لے کے چلی جاندی. نبی علیہ السلام نے کی فرمایا او قبرستان جایا کرو قبران دی زیارت کریا کرو تاکہ تنہوں موت یاد آوے. اسی ایک دن متعین کر لیا کئی جمعے نو پاج پیندے ہیں. کئیاں نے ویکھیا جی ہن محرم دے مہینے دے وچ جناب لینا لگیاں ہون گیا خاص کر 9 اور 10 محرم. او قبر کیسی ہوئے جنت البقیع دے اندر نہیں دیکھیاں بقیع الغرقد دے اندر قبراں کیسیاں نے. ہن تے سوشل میڈیا دا دور ہے. ایک پتھر ہی رکھیا ہے نا ماڑا جا ایک نشان ہی ہے نا. جڑے دوست گئے نے یا جڑے ملازم نے ادھر انہوں نے پوچھو وہ نشان ہی نے نا. اللہ دے ولی اوتھے نہیں سن اوتھے دین نہیں سی. اور آقا نے کی فرمایا قبر ایہو جی ہوے جنوں ویکھیا انسان نو موت یاد آوے کہ میں بھی مرنا ہے. جس قبر تے لیپا پوچی کیتی گئی ہوئے جس قبر تے مخانے سٹے گئے ہون جس قبر تے دالاں سٹیاں جان جس قبر تے چاول سٹے جان جس قبر تے اگربتیاں لگائیاں جان جس قبر تے مومبتیاں لگائیاں جان جس قبر نو سجایا جائے انج جویں پہلی رات دی دلہن سجائی جاندی ہے مساریاں طرح قبراں نو سجایا جائے. جڑیاں قبراں اور قبرستان مینے بدار دا جناب اور رواں پیش کرن او قبر نہیں لگدی اونوں ویکھ کے کدی موت نہیں یاد آئے گی. وہ تے میلے دا سماں بن گیا. اسی مسلمان ایک کام نہیں کرتے. ہر سال تسی دیکھ دے ہو حالانکہ
जदों दा मैं सर्वे किया है तहसील गंडा सिंह के अंदर भेड़ियां पढ़िया लिखा पिंड शुमार होंदा है, लेकिन जहालत वेखना 9-10 मुहर्रम नूं कैसी होएगी। साडे बड़े बड़े अपने नमाजी इन्हां चीज़ों के अंदर गुमराह ने। आका अलैहिस्सलातु वस्सलाम ने की फरमाया, और कबरां दी ज़ियारत करो ताकि तुहानूं मौत याद आवे। जिहड़ी कबर ते जनाब रंग बरंगियां चीज़ां ने, जिहड़ी कबर कब्रस्तान मेले का समा पेश कर रही है, उत्थे जनाब मीना बाजार लगे है, उत्थे बेपर्दगी है, उत्थे बेहयाई है, उत्थे इखलाक है, उत्थे जनाब मर्द औरत नूं मिल रहा है, औरत मर्द नूं मिल रही है, उत्थे जनाब टाइम मुकर्रर कीते जांदे ने। अल्लाह दी कसम उत्थे मौत याद नहीं आएगी। इहो जिहे मामले ते रब दे अदाब नाज़िल हुंदे ने। जान वाले कौन होंदे ने घरों? साडे ही अपने होंदे ने ना, साडियां ही बेटियां ने, साडियां ही भैणां ने। इजाजत कौन देंदा? असीं देने। आका अलैहिस्सलातु वस्सलाम ने की फरमाया? आपने फरमाया जो औरत बाहर निकलती है ना, शैतान मुज़य्यन करके पेश करता है, औरत नूं खूबसूरत बना के पेश करता है। और नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, कितनी मरतबा हदीस सुनी, कितनी मरतबा उलमा पिट गए, थक गए कह के, लेकिन जनाब असी टस तो मस नहीं होंदे और असी चीज़ों नूं परखने आ, देखने भी आ, सोचने भी आ। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, अबू हुरैरा रज़ियल्लाहु तआला अन्हु जा रहे हैं, रस्ते के अंदर एक औरत मिली, खुशबू आई। अबू हुरैरा ने पूछा, कित्थों आई है बीबी? क्या मस्जिद के अंदरों आई हैं? अल्लाह के नबी अलैहिस्सलातु वस्सलाम दा फरमान नहीं सुनिया? जिहड़ी औरत खुशबू लगा के बाहर निकले और उसकी खुशबू की महक किसी गैर महरम के नक के नथनियां के अंदर चली जाए, जब तक वो औरत जनाबत का गुसल नहीं करेगी, अल्लाह उसका कोई भी अमल कबूल नहीं करेगा। ये अमल साडे अंदर नहीं हो रहा है। वेखना, अल्लाह मुआफ करे, बेपर्दगी इन्नी, एक ऐसा दीन है। आका अलैहिस्सलातु वस्सलाम ने सिर्फ औरत नूं नहीं किया, मर्द नूं भी किया है। अगर तेनों औरत नजर आ जाए, अपनी निगाह नूं थल्ले कर ला। अगर औरत बेपर्दगी का मुजाहरा करके बेहयाई का मुजाहरा कर दिए, तो मर्द उन्होंने वेख के भी बेहयाई का मुजाहरा करता है। ये अंदर वो भी शरीक है। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, कब्रिस्तान जाओ, लेकिन ये किहड़ा काम है कि 10 मुहर्रम नूं 9 मुहर्रम नूं टुर पैना और जनाब उत्थे बेपर्दगी और लेपा पोची, जनाब उत्थे सब कुछ वो कबरां ने। कबर तक कबर लगदी नहीं। दूसरे दिन जाओ, जनाब नक्शा ही बदलिया हुंदा है, कोई जनाजा पढ़न दा इतफाक हो जाए, कब्रिस्तान लगदा ही नहीं। और अगली चीज अल्लाह रब्बुल आलमीन ने कुरान मजीद के अंदर बयान फरमाया, इन्नमा हर्रम अलैकुमुल मैतता वद्दम वलहमल खिंजीर वमा उहिल्ला बिही लिगैरिल्लाहि फमन इस्तुर्रा गैरा बागिन वला आद फला इस्मा अलैहि इन्नल्लाह गफूरुर रहीम। अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया, इन्नमा हर्रमा अलैकुमुल मैतता, अरशां वाले रब ने तुहाडे ते मुर्दार भी हराम कर दिता है, वद्दमा खून भी हराम कर दिता है, वलहमल खिंजीर खिंजीर दा गोश्त भी हराम कर दिता है, वमा उहिल्ला बिही लिगैरिल्लाहि। अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया, हर वो चीज हराम दे जिंदे ते गैरुल्लाह दा नाम लिया जाए, गैरुल्लाह दा जिदे ते नाम लिया जाए ना, जिदे नाम दी चीज़ पकाई जाए, रिन्नी जाए, वंडी जाए, ज़बह की जाए, वो गैरुल्लाह दे नाम ते। क्योंकि नज़र इबादत एक, तो इबादत किंदे वास्ते हुंदी है? बोलो जरा, आवाज़ नहीं आई। अल्लाह वास्ते हुंदी है नज़र। ये नज़र अल्लाह वास्ते है। सलमान फारसी रज़ी अल्लाह तआला अन्हु बयान करते हैं, नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पहली उम्मतां दा वाक़या बयान फरमाया। आपने फरमाया, दो बंदे जा रहे थे, एक कबर के कोलों गुजरे, उतों का जो मुजावर बैठा सी, गद्दी नसीन से, उन्हें कहा जी साडा इत्थों का कानून है, जोड़ा इत्थों गुजरता है ना, वो चढ़ावा चढ़ाता है, नज़र देंदा है, लिहाजा नज़र दिओ। उन्होंने विचों एक बंदे ने कहा, नज़र तो अल्लाह के नाम दी। दूसरे ने कहा, मेरे को तो कुछ है ही नहीं। उन्होंने कहा, जी भावें खाली मक्खी मार के चढ़ाओ, चढ़ावनी जरूर है। एक ने मक्खी मारी,
ایک نے کچھ بھی نہ کیتا انہوں قتل کر دیتا گیا. آپ نے فرمایا جنہوں قتل کیتا گیا رب دی جنت چلا گیا, جنہیں مکھی مار کے چڑھائی رب دی جہنم چلا گیا. کیونکہ نظر جڑی ہے نا, نظر اللہ دے واسطے, نیاد اللہ دے واسطے, چڑھاوا اللہ دے واسطے. محرم دے مہینے دے اندر لوگاں نے دیگاں پکاونیاں نے, لوگاں نے دودھیاں سبیلاں لگاونیاں نے, چنگے بھلے پڑھے لکھے لوگ کجیاں ٹوٹیاں لئی پھردے نے. ساڈے کئی عزیز رشتے دار سمجھدار کجیاں ٹھوٹیاں خریدے پے نے, بھر کے وانڈیاں پے نے. اوے نیاد حسین دے نام دی, تے حسین نے نیاد کدے نام دی دتی؟ عرش والے رب دے نام دی دتی. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بھی ذبح کیتا ہے, نظر و نیاد دتی ہے تے عرش والے رب دے نام دی دتی ہے. لہذا اس مہینے دے اندر کھیراں پکانیاں, حلوے پکاونے, ہن تاں سٹوراں تے جناب میٹھا لبنا ہی نہیں دا. خبردار اگر کوئی پکان آئے اندے کو لبو نہ کنوں دے گا. وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَى وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ. اللہ نے فرمایا نیکی دے کماں چ مدد کرو, برائی دے کماں چ مدد نہ کرو. اگر میں کوئی حلوے دی پلیٹ دے کے آئے گا, میں صرف وہ نک رکھن واسطے لے لواں گا نا, بعد میں پاویں کندھوں پار بھی چھڑ دیاں, میرا حصہ پی گیا, میں برابر دا مجرم ہاں. یہ دین ہے, دین منافقانہ دین رب نو پسند نہیں. الدین الخالص دین القیم, رب نو سیدھا دین چاہیے ہے, کھرا دین چل دیا ہے. ملاوٹ والا دین رب نو نہیں چاہیے. رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا, اور اللہ تا قرآن کہندا ہے وما اہل بہ لغیر اللہ, او جدے تے غیر اللہ دا نام لیا جائے اے اسی نسبت تے جناب یہ تے نام تے اللہ دا لینے نا. ہر بندہ کہندا جناب یہ اسی اللہ واسطے پکایا ہے, تے نسبت کا دی محرم دے مہینے دی. محرم دے مہینے کی ہویا سی, حضرت حسین دی شہادت ہوئی سی. فضیلت تے کسی نو پتہ ہی کوئی نہیں. سازش ہی ایسی رچائی گئی کہ فت دین دے اندر خیال آئے کہ اس مہینے دے اندر صرف حضرت حسین دی شہادت ہی ہوئی ہے. حالانکہ انہاں دی شہادت تو نصف صدی پہلو دین مکمل ہو چکے ہیں, اور دین مکمل ہو گیا. اور دین مکمل ہون تو بعد یہ دین مکمل ہون دا اللہ تعالیٰ نے فرمایا کہ اے دے بعد نہ نبی نو کسے نو اختیار کوئی نہیں, نبی نو بھی اختیار کوئی نہیں, صحابی نو بھی اختیار کوئی نہیں اپنی مرضی دے نال دین دے اندر کمی کرے, دین دے اندر اضافہ کرے. اہے جی کی ارجے پھر کیے, اہے سواب دا کام ہے, سواب نبی نو کیوں نہیں دسیا؟ نبی نو اس محرم دے مہینے دی یاد کیوں نہیں آیا کہ جناب یہ دیگاں لاونیاں چاہیے نے, کجیاں ٹھوٹیاں ونڈنیاں چاہیے نے, یہ اندر جناب قبراں تے لیپا پوچھی کرنی چاہیے, قبراں تے اگر بتیاں موم بتیاں لگاونیاں چاہیے نے, قبراں دے رستے صاف کرنے چاہیے نے, انہوں جناب انج بنا دیو جویں مسیریاں سجیاں نے. یہ دین نبی نو کیوں نہیں دسیا؟ اسی لوگ بھج بھج کے انہاں چیزاں والے جانے ہیں. رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے وعدے اعلان فرماتا ہے. آقا علیہ السلام نے فرمایا بدعتی اپنے عمل تو جب تک توبہ نہیں کر لیندہ نا, توبہ نہیں کر لیندہ, اللہ دا کوئی بھی عمل قبول نہیں کرتا. اور اسی انہوں دین سمجھنے ہیں. ایک شیطان ابلیس نے بات دین نے اندر پا چھڑی ہے, حرج کوئی نہیں, ایک کام کرنا حرج کوئی نہیں. محرم دے اندر جناب جو مرضی کرو, اگر سنت عمل کرنا ہے. اگر کربلا دا جناب اینا ہی دکھ چڑھے آئے کہ وہ دے اندر جناب گرمی بڑی سی, حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ شہید ہوئے, اور جناب پتہ نہیں کی معاملات اسی بیان کرنے ہیں. اگر سانو اینا ہی دکھ ہے تے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نواسے کندے سن محمد کریم دے صلی اللہ علیہ وسلم. میرے نبی نے اس دن نو روزے دا دن بنایا ہے. اگر تینوں اینا شوق تے سنت نو زندہ کر کے بخا. کنے لوگ نے جدو یہ دن آنا نہ انہوں لمے پی جانا, وہ نہیں جی گرمی بڑی ہے نہیں نبنا, باقی سارے کام ہو جاندے. ہر شاخ پہ الو بیٹھا ہے, انجام گلستان کیا ہوگا. ساڑھے اوپر لیول تے حال دیکھ لو, 10 محرم دی چھٹی ہوئے گی. کیوں؟ وہی گل حضرت حسین دی شہادت ہوئی. سکولہ سے چھٹی ہوندی ہے, لیکن یکم محرم نو امیر المومنین سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت ہوئی. وہ تو کوئی چھٹی نہیں, کسی نے پتہ ہی نہیں ہونا. انہاں دے دور خلافت دے اندر اسلامی سال دا آغاز محرم الحرام تو ہویا, یہ دا کسی نے کوئی پتہ نہیں.
حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ عام صحابی سن. آپ نے فرمایا عمر جس رستے تو توں گزر دے میں نا شیطان بھی نہیں کھڑوندا اتھے. نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میں کنویں تے کھڑوتا ہاں میں ڈول کھچ رہے ہیں. آپ نے فرمایا میں ڈول کھچ رہے ہیں میں وہ ڈول ابو بکر نو دینا رضی اللہ تعالیٰ عنہ. ابو بکر چند ڈول کھچتے نے بازواں دے اندر زوف آ گیا, لگدش آ گئی, بازواں دے اندر تھکاوٹ آ گئی. حضرت ابو بکر صدیق نے ڈول عمر فاروق نو دیتا. عمر فاروق کھچتے جا رہے ہیں, لوگ پیندے جا رہے ہیں. عمر فاروق کھچتے جا رہے ہیں, لوگ پیندے جا رہے ہیں. عمر فاروق کھچتے جا رہے ہیں, جانور پیندے جا رہے ہیں. لوگاں دیا فصلاں سیراب ہو گئیاں, لوگاں نے ہود بھر لے جناب, جانوراں دے پیٹ بھر گئے, لوگاں دے جناب گھر بھر گئے, لوگاں دے پیٹ بھر گئے. عمر فاروق کھچتے جا رہے ہیں, بازواں دے اندر کوئی لگدش نہیں آئی. آقا دے خواب دی تعبیر کی ہے. میرے آقا نے فرمایا سب تو زیادہ دین پھیلے گا کہ عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دور چ پھیلے گا. اس عمر دا تے کسی نو پتہ ہی کوئی نہیں. چھٹی کردے نے 10 محرم دی. اصل دے وچ انہاں لوگاں دیاں سازشاں, انہاں دے باطل نظریات اور انہاں دے دلاں دے کرودھ اور انہاں دے دلاں دے بغض, اج مسلمان بھی اس بغض دا شکار ہو چکے. ساڈے نظریات انہاں جیسے بن چکے نے. سانوں اپنے اسلام دا اپنی تاریخ دا پتہ ہی کوئی نہیں. رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا, اور پھر ویکھیا جے لوگاں نے جناب لٹاں چھڑ دینیاں نے, حسین دا فقیر جا رہا ہے, حسین دا منگتا جا رہا ہے. یہ لوگاں دیاں رسماں دروازے دروازے تے بھیک منگدے پھرن گے سائل بن کے. اور کیوں جی سانو کسی نے دسیا سی بچہ جڑا ہے نا وہ زندہ رہے گا, یہ جناب نا تسی اینو حسین دا منگتا بنا دیو, یہ زندگی لمبی ہو جائے گی, اینو جلدی موت نہیں آئے گی. اللہ نے کی فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما. اور دنیا دی بادشاہت اللہ دے کولے, رب جو چاہے پیدا کر دے, چاہے بیٹیاں دے, چاہے بیٹے دے, چاہے رلوی بارش پا دے. ویجعل من یشاء عقیما, جنہوں رب بانج بنا دے, دنیا دی کوئی طاقت بیٹا نہیں دے سکتی. یہ کہندے نہیں عمر لمبی ہو جاندی, اولاد مر جاندی. حسین دا منگتا اج بنانے ہیں. اگر صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دے بیٹے فوت ہوندے سن, آندے سن, دنیا تو جاندے سن, آقا علیہ السلام دے بیٹے بھی دنیا تو گئے, صحابہ دے بیٹے بھی گئے. کسے صحابی نے اگر کسے دا منگتا بنانا ہوندا حضرت حسین دا نہیں بلکہ محمد رسول اللہ دا منگتا بنا دے. یہ دین نہیں, دین اپنی مرضی دا نام نہیں. دین وہ ہے جڑا اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم آسمانہ تو لے کے آئے, وہ ہی دین ہے. ذالک الدین القیم, اللہ تعالیٰ فرما دے نے سیدھا سدا اور کھرا دین ہے. دین وہ ہے جڑا مکے تو نکلیا, دین وہ ہے جڑا مدینے تو نکلیا, اور وہ دین مکے اور مدینوں سے نکل کے حشر دے میدان تک, حوض کوثر تک, اور اتھوں سیدھا جنت الفردوس اندر جائے گا. اور جڑا اس دین تے چلے گا انہوں کل حشر دے میدان دے اندر نبی دے ہتھوں حوض کوثر دا پانی بھی ملے گا. جڑا نہیں چلے گا او دے بارے پھر میرے پیغمبر دا فرمان ہے سحقن سحقن لمن غیر آبادی, اینو میرے تے دور کر دیو, ادا محمد نال کوئی تعلق کوئی نہیں. اللہ دے حضور دعا ہے تو سنیا سنایا ہے. اللہ عمل دی توفیق عطا فرمائے, اور اللہ ہر قسم دی بدعت تو محفوظ کر کے اللہ تعالیٰ سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.